جلالی اتارے جلالی اتارے جلالی اتارے جلالی اتارے۔ تشریف رکھیں استاذ العلماء، یادگار اسلاف، بلکہ حجت الخلف بقیت السلف، پیر طریقت، رہبر راہ رشد و ہدایت، حضرت علامہ مولانا ڈاکٹر پیر مفتی محمد اشرف آصف جلالی صاحب دامت برکاتہم العالیہ، آپ اپنے پر رونق چہرے کے ساتھ تشریف فرما ہو چکے ہیں، اور اب حضرت کا ہی خطاب لاجواب ہوگا۔ میں نے جو اپنے آخری کلمات کہے ہیں، چونکہ یہ آپ کی خاص بولی میں عرض کر رہا تھا، ڈاکٹر صاحب دے ہوندیاں ایویں سمجھو بھئی سورج دے سامنے ڈیوا بلے تو سونا نہیں لگدا، تو ڈاکٹر صاحب دی خدمت وچ گزارش کرے سائیں کہ آپ اپنے خطاب دل نواز دے نال اس عاشقاں دے خوبصورت اجتماع نو محظوظ فرماؤ، اور یقین فرماؤ انہاں دی آواز پوری دنیا دے اندر ایوان رافضیت اور ایوان تفضیلیت، ایوان ناسبیت اور ایوان خارجیت انہاں دیاں جڑاں کڑ دتیاں، بلکہ جی میں سیلاب دے وچ مردان دے وچ مکان پٹھے ہوئے نا، ڈاکٹر صاحب انج انہاں نو پٹھیاں کر کے رکھ دیتا۔ سمجھ آؤندی پئی ہے؟ اے جڑے آج کل دے وگڑے تگڑے لوگ ہیں نا جی، اے وگڑے تگڑے جڑے سٹیج ساڈے تے کھلوندے تے پتریراں راضی کر دین، انہاں بڑے شبے ڈاکٹر صاحب دے بارے پھیلائے، جبکہ او دے اندر حقیقت کوئی نہیں۔ اے مڑ ہن ہکو گل رہ گئی بھئی تانوں ہن حشر نو ہی پتہ لگے گا۔ سمجھ آؤندی پئی ہے؟ ہاں رہ گئی دلائل دی گل، تے دلائل دا جواب دے کوئی نہیں سکدے، مڑ جذباتی گلاں ہوندیاں نے، اوئی ہوئی ہوئی آئے ہو گیا، اوئی ہوئی ہوئی آئے ہو گیا۔ میں کہا یار اے تے کوئی گل نہ ہوئی، یہ گل کرنی ہے تے بندے اترا کے کر لے۔ بہرحال اللہ کریم انہاں دی زندگانی دے اندر برکات عطا فرمائے، آپ دے ادارے، آپ دے جتنے بھی جملہ تلامزہ اللہ سب نو خیر و برکت عطا فرمائے، اور اہل سنت سایہ آپ دا دراز فرمائے۔ تے ہون استقبال فرماؤ ڈاکٹر صاحب دا، نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ خلافت، نعرہ حیدری، حسینیت، حسینیت، ہر صحابی نبی جنتی جنتی۔ ہاں بھئی سارا سال کام یزید آلے کریں تو دیگا حسین دیاں پکامیں تو سبیلہ امام حسین دیاں لامیں، میرا پتر تیرا بھلکھا ہے بھئی تو حسین نو راضی پیا کرنا ہے، سارا سال کام کر میرے حسین آلے، ایک گلاس بھی تو ہیں سبیل لا دیتی تھی کام، اچھا نام ہی لامیں تو تامی مال کا راضی ہو جانا ہے، چونکہ وہ اپنے مشن تے راضی ہوں دینے۔ سمجھ آ رہی ہے میری گل دی؟ اے سانو بھلکھے آنا، امید ہے توڑے کافی سارے بھلکھے دھل گئے اسے اللہ دے فضل دے نال، تے باقی مڑ رام دیکھون دی مڑ سہی اوہ ایسی سننی ہے اللہ اللہ خیر صلی اللہ۔ سانو تے جناب چاہوں 11 دا لنگر ساڑھے کول، 5 دن پاک دا ساڑھے کول، خواجہ دی چھٹی ساڑھے کولوں، 9ویں ساڑھے کولوں، 10ویں امام حسین دی ساڑھے کولوں، 11ویں غوث پاک دی ساڑھے کولوں، 12ویں مصطفیٰ دی ساڑھے کولوں، مرنے سارا ٹکر تتینو کھوایا۔ تماشا بنا دیا لوگوں نے، انشاءاللہ تو یاد کرے سے، اور یہ میرے لجپال امام حسین کا پیغام بھی ہے، کم سارا سال بندہ یزید آلے کرے تو دے گا حسین دیا نہ پکا۔ ایجے میرا اگلا جملہ بھی سن جے سمجھ آوے تھا، سارا سال کام کرے حسین آلے، نماز بھی پڑھ، سجدہ بھی کر، پردہ بھی کر، تلاوت بھی کر، صحابہ دا ادب بھی کر، اہل بیت دا ادب بھی کر، بہنا بیرامہ دا حق بھی نہ کھا، شراب بھی نہ پی، کباب بھی نہ پی، بدکاری بھی نہ کر، بے حیائی بھی نہ کر، کسی دا پانی بھی نہ تروڑ، کسی دے راہ بھی نہ ڈک، اوانیاں گوانیاں نو بھی تنگ نہ کر، اپنی نگاہ بھی پاک رکھ، سارا سال کام ایک کر، ایک گلاس پانی دا بھی بنا لے ہوئی تو حسین نے راضی ہو جانا ہے تیرے تو۔ لبیک لبیک یا رسول اللہ لبیک۔